بسم اللہ الرحمن الرحیم، ایاک نعبد و ایاک نستعین۔ مڑے ضلع مانسہرہ دی قومی اسمبلی اور صوبائی اسمبلی دے ووٹر خواتین و حضرات، میں تستا برا اعظم سواتی عرض کر رہا ہوں، اور اللہ تعالیٰ دے احسان ہے اسم دی ایمان دی بنیاد لا الہ الا اللہ محمد رسول اللہ ہے۔ جدو اسی کلمہ پڑھ دیاں اور اگر اسم دا اس کلمے دا ایمان ہے، تو پھر ہر قسم دا خوف اور غلامی اس دی زندگی دا حصہ نہیں ہوندی۔ اس دفعہ یہ ووٹ کلمہ حق دی امانت ہے۔ مڑے تو بے شمار کیس کیوں بڑھائے، کیوں اس عمر دے اندر اتنی بڑی اذیت اور ظلم کیتا ہے؟ نہ تے میں 9 مئی کو پہلے کوئی جرم کیتا سی، نہ 9 مئی دے دن جرم کیتے اور نہ اس کو بات کیتے، لیکن ہتکڑیاں لا کے پنجاب، بلوچستان، سندھ چپے چپے ہو تم کو پھیریا، کار توڑے گئے، بیوی بچے در پدر ہوئے، صرف اس واسطے کہ میں عمران خان دا ساتھ دیتا ہے، اس دے نظریہ، اس دی شجاعت، اس دی بہادری دا وفا کیتی ہے۔ جڑا غریب دا ساتھی ہے، جڑا پاکستان دا ساتھی ہے، جڑا اداریاں نال محبت کردے، آئین اور قانون دی حکمرانی چاہندے، وہ پاکستان کو بیرونی ملک دے اندر عزت دینا چاہندے، اور اللہ دا شکر ہے کہ اس دا ساتھ دینا بچ جتنی بھی مکو اذیت ہوئی ہے، لیکن ایک گل حقیقت اور سچائی ہے، جس دا میں خدا تعالیٰ دا شکر ادا کردا کہ اے پروردگار تیرا لکھ لکھ شکر ہے کہ میں مانسہرہ دی غیرت مند مرد عورتوں دا غیرت دا سر جڑا ہے وہ نہیں جھکنا دیتا، ظلم دی چکی بھی پسکیاں، اج مکو الیکشن بچ کھڑا ہونا دی اجازت بھی نہیں۔ پی ٹی آئی دی قائدین بزرگ خواتین جیلاں وچن، عمران خان اتا 200 کروڑ زیادہ کیس بن گئے، صرف اور صرف اس واسطے کہ اسی سارے اس ملک دے بچے بچی دی آزادی، ان دے بنیادی حقوق۔ مڑے مانسہرہ دے بھنوں تے پراؤ، میں عمران خان نال اس واسطے کندھے نال کندھا ملا کے کھڑا کہ اللہ تعالیٰ دے اتا اس دا کامل ایمان ہے، اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال عمران خان دی محبت، اس دی مثال کوئی پیش نہیں کر سکتا۔ غریب دے نال اس دے دل دے اندر جڑی محبت ہے، پاکستان کو ایک شناخت دینا چاہتے دنیا دے اندر، اس وقت اسی ذلت رسوائی استا مقدر بن چکی ہے۔ انشاءاللہ تستی ووٹ تی پرچی، تستی عظمت اور غیرت تی نشانی اس پاکستان کو پھر ترقی دی طرف گامزن کر سی۔ اج دیکھو مہنگائی دی کی صورت ہے، انہاں نے یہ ملک لٹ کر کے تے اتھو لندن، دبئی، سعودی عرب اپنی جائیدادیں بنائیاں نو پراؤ تے پہنو، اور یہ خدا دی قسم کر کے کہنا کہ حقیقت ہے۔ اس واسطے مڑی تساں گا سارے کا گزارش ہے کہ آزادی دی قدر کرو، آنا والی نسلہ جڑی ہیں انہوں کو بچاؤ، انہوں کو آزاد کرو، اور 8 فروری کو عمران خان اور اس کے جڑے منتخب نمائندے تھے، انہیں 14 بے سلیم عمران ہیں، انہیں 15 بے گستاسف خان ہیں، پی کے 36 بچ منیر لغمانی ہیں، پی کے 37 بے بابر سلیم خان ہیں، پی کے 38 بے زاہد چنزیب ہے، پی کے 39 بچ اکرام غازی ہے، پی کے 40 بچ عبدل شکور ہے۔ اس کو ووٹ دے سو، اپنی آزادی دا تحفظ کر سو، اپنی غیرت دا تحفظ کر سو، انہاں دا انتظار نہ کرو، بلکہ گار کار جا کے عمران خان دا پیغام دیو، کامیابی انشاءاللہ تساں دا قدم چمسی، نصر من اللہ و فتح قریب۔